ہر بندہ دنیا تو جان لگے وسیطاں کرتا ہے. سنو ذرا دھیان نال, اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے وصیت کراں میں اپنے وارثانوں جدوں سد لوے مینو خدا پیارے. تے میرے والد صاحب فرمایا کرتے نے مینو اچھی آواز نہ رو نہ جے نہ نوحہ تے بین کھپا پیارے بال توڑیو پٹیو مول نہیں منع کیتا ہے خیر الورا پیارے. تے فرماندے نے پانی گرم کر کے مینو غسل دینا پانی گرم کر کے مینو غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے دیو غسل محمدی تے صبر کر کے کوئی رازدان میرا بھرا پیارے چٹے کپڑے ہون تا بہت اچھا تیرا کفن مینو پہنا پیارے کفن دفن اندر کریو دیر نہیں کفن دفن اندر کریو دیر نہیں منع کیتا ہے خیر الورا پیارے کھودے قبر میری کھودے قبر میری کوئی نیک بندہ 5 وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ تے دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے مینو دفن کر کے اپنے اپنے کمانو لگ جانا نہ بیٹھنا پھوڑی بچھا پیارے تیجا ساتا چالیا تے کل برسی نہیں شرح دے وچ کوئی روا پیارے فانی دنیا چھوڑ ادریس عتیق آخر چلنا ہی سفر مکا پیارے جدو یاد آوے کتے یاد آوے قصور والے ہو جدو یاد آوے کتے پھر میری جنت منگنا رب تو ہاتھ اٹھا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رسول فرما پیارے وَمَنْ تَوَفَّيْتَهُ مِنَّا فَتَوَفَّهُ عَلَى الْإِيمَانِ اللہ زندگی اسلام والی موت ایمان والی نصیب کرے زندگی